تینو ہستی دا عنوان آکھاں رب سچے دی برہان آکھاں یا اکھیاں دا قرآن آکھاں اس صورت نو میں جان آکھاں کہ جان جہان آکھاں سچے آکھاں تے رب دی میں شان آکھاں جس شان تو شانہ سب بڑیا او دے ہاتھ مہار زمانی ہے جد تو جگ تے سلطانی ہے او تے کل اگلے انسانی ہے مکھ چند بدر شاشانی ہے مت چمک دلاٹ نورانی ہے کالی زلف تے اکھ مستانی ہے مکھ مور کھیاں ہن مدبریاں او دے حسن دا پردو شمس و قمر او دے مت والے بو بکر و عمر اے ہرکھ سی لاج لحد اندر اے صورت شالا پیش نظر اے صورت شالا پیش نظر رب وقت نزاد روز حشر وچ قبر تے ٹلتی ہو سی گزر سب کھوٹیاں تھی سنتت کھریاں کی جن و بشر کی شاہ و گدا ڈٹھ جس بھی نصیر و شان ہدا اٹھے ہوش تے منہ کہہ اٹھیا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ما اجملک ما یحسنک ما اکملک کتے مہر علی کتے تیری ثنا مشتاق کھیاں کتے جالڑیاں ایویں رل دین لوگی ایویں رل دین لوگی تیرے نال سونیا تینو رب نے بنایا بے مثال بے مثال بے مثال سونیا ایویں رل دین لوگی کیتیاں جو علی دیاں لالا مہربانیاں بھلنا جے چاواں میتھوں بھلیاں نہیں جاندیاں بھلنا جے چاواں میتھوں بھلیاں نہیں جاندیاں تیری وسے سونی سونی تیری وسے سونی سونی ساری